بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صل وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ۔ اللہ پاک دی نظر دے وچ کچھ بھی نہیں، باویں شکل و صورت چند ہووے، کوئی مل نہیں دے خدا کے، باویں قارون دے نالو دولت مند ہووے، تے کلا علم پڑھیا گل بندی نہیں، باویں پڑھ پڑھ عمر گئی لنگ ہووے۔ تے اللہ پاک انہوں پسند کر دے، او یارو اللہ پاک انہوں پسند کر دے، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام سرور کائنات امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ معزز سامعین کرام، واجب الاحترام بھائیوں، بزرگوں، عزیز ساتھیوں، جیسا کہ ربیع الاول دا چند نظر آگیا ہے، اس مہینے اندر آقا کائنات تاجدار مدینہ سرور قلب و سینہ سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت اور آپ دی شان، آپ دی عظمت اور آپ دا دنیا تو داغے مفارقت پا جانا، اس دے حوالے نال
کافی مساجداں تو اندروں تسی علماء کرام دے کل خطابات سماعت کرو گے، لیکن اس ربیع الاول دے مہینے دے پہلی تاریخ تے پہلے جمعے دے اندر میں تسا احباب کے سامنے تاجدار مدینہ، سرور قلب و سینہ، در یتیم، شیمہ دے ویر، جگہ دے پیر، سراج منیر دے او کلمات، او باتاں، او گفتگو تسا احباب دے گوش گزار کرنا چاہنا کہ جو اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے باتاں کیتیاں جامعہ نے مگر مختصر، عام لفظ سمجھ لئیے کہ نبی علیہ السلام نے اپنے امتیاں دے نال کچھ کلام پیش کیتے نے کہ جڑے دیکھنے اندر بالکل مختصر، چھوٹی جی گل، چھوٹا جی مسئلہ، چھوٹی جی بات، لیکن معنی دے لحاظ نال، مفہوم دے لحاظ نال، تفسیر دے لحاظ نال بہت طویل اور لمبی ہے۔ او کلمات، او باتا تسا احباب دے گوش گزار کرنا چاہنا، جس نو آکھیا جاندے جوامع الکلم، کہ آپ نے کلمات جامع کلمات آکھے آندے نے کہ تھوڑا جیا وقت ہوئے نا، اس تھوڑے وقت دے اندر انہیں جناب ساری تقریر، ساری گفتگو تھوڑے جے وقت دے اندر انہیں سمیٹ لئیے، انہوں آندے نے جامع کلام۔ آقا کائنات علیہ السلام نے کچھ ایسے کلمات جڑے انسان دی زندگی واسطے بہت ہی اہم نے، بہت ہی جامعہ نے، اور اے بات اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ دے اندر کیتا ہے۔ محترم بھائیو، اے واضح انسان دی زندگی دا اچھیاں ہونا اور اس دیوتے عمل کرنا ہی بہتر ہے۔ تو اے جوامع الکلمات یعنی کہ نبی پاک دے جامع کلمات جو اللہ دے رسول نے جامع آکھے نے مگر چھوٹے چھوٹے دی مختصر آکھے۔ اس جمعۃ المبارک دے خطبے اندر میں تو صحاباب دے سامنے پیش کرانگا۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت سن ساریانو سماعت کر کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اگر گھنٹوں آواز ہوئے پھر بھی ہوئی گل، چند منٹ اندر ہوئے پھر بھی ہوئی بات، مین مقصد ہے کہ عمل کرنا۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت ہے، نہ ناری ہے نہ نری۔ تو محترم بھائیو، ایک کلمات ذرا سماعت کر لو کہ انسان دی زندگی بڑی پرسکون دے نالے گزرے گی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اس حدیث کے راوی جناب سیدنا ابو ہریرہ بولو رضی اللہ تعالی، اے سبق ہوندہ ہے جڑا جمعہ دے اندر دسیا جاندہ ہے، صحابی دا نام آئے رضی اللہ تعالی عنہ، صحابیہ دا نام آئے رضی اللہ تعالی عنہا، کسے پیغمبر دا نام آئے علیہ السلام، اور نبی علیہ السلام دا نام آئے صلی اللہ علیہ وآلہ وسلم، اور کسے محدثین یا اولیاء کرام دا نام آئے تے اس تے نام تے رحمہ اللہ تعالی عنہ۔
تو محترم بھائیو اے چیزاں یاد رکھنیاں چاہیے اور پھر ہر درس دے ہر جمعے دے غور کرنا چاہیے کہ کس مقام جو سانو خطیب بلا رہی ہے اور کس مقام تے سانو نہیں بولنا چاہیے اور کس جگہ تے سبحان اللہ آکھنی ہے، کس جگہ تے استغفر اللہ اور کس جگہ دے اوپر اللہ اکبر آکھنی ہے۔ اے چیزاں سانو یاد ہونیاں چاہیے نے، کیونکہ کافی عرصے تو اسی زندگی تو اپنے بچپن تو لے کے ہون تک بیانات سندے آیا، سانو تے عالم بن جانا چاہیے۔ تو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے اور ذکر فرماندے نے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پروانہ بیان کردہ پیا ہے، جدا نام جناب ابو ہریرہ نے۔ ابو ہریرہ دا میں تانوں تعارف کروا دیواں کہ او ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے جنہ دے بارے دسے ولم یحجا ابو ہریرہ حتی ماتت، کہ اے او ابو ہریرہ نے کہ جنہیں اپنی زندگی دے اندر حج نہیں کر سکے۔ حج کیوں نہیں کیتا؟ فرمائندے نے کہ میں جدو حج دا ارادہ کرن واسطے تیار ہویا ہوا تے جناب میرے ذہن اندر خیال آندا ہے کہ میری ماں زندہ ہے تے بزرگ دیو دیاں خدمتاں کون کرے گا؟ تے حضرت ابو ہریرہ نے جدو ایک دل اندر بات سوچ دینے دینے کہ میں اس دفعہ حج نہیں کر سکتا، میں حج نہیں کر سکتا۔ وَلَمْ يَحُجَّ ابا ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ نے حج نہیں کی تے اندے نے حتی ماتت، جدو میری ماں فوت ہو گئی ہے تے ماں دے فوت ہون تو بعد پھر میں حج کیتا ہے۔ او ابو ہریرہ نے دیکھو کہ ماں دی خدمت کرنے والا، اللہ دے پیغمبر نے فرمایا کہ جن نے اپنے والدین نو راضی کیتا انہیں رب نو راضی کیتا، تے جن نے اپنے والدین دا دل دکھایا انہیں رب نو ناراض کیتا۔ تے حضرت ابو ہریرہ کنے نیک خوش نصیب کہ اپنی ماں زندہ ہے تے ماں دی خدمت واسطے نا حج بھی نہیں کیتا۔ حج ایک بڑا عمل اور فریضہ ہے لیکن وہ بھی نہیں کیتا۔ کیوں نہیں کیتا؟ اس کر کے ماں دی خدمت بھی لازم ہے۔ میں تو انہوں جوامع الکلمات سنانا چاہنا ہوں دے وچ اے بھی ہے والدین دی خدمت کرنا۔ تے ساڑیاں تے والدان تے ساڑے والدین تے بڑھے ہو کے نا تے منجی تے بیمار پہ ہوندے نے تے اسی اتھے رہ کے بھی تو انہوں نے کلی نہیں پوچھیا، اسی انہوں نے اتھے رہ کے بھی تے کدی پانی دا گلاس نہیں نہ دیتا۔ تے حضرت ابو ہریرہ در ویکھو تاں حضرت ابو ہریرہ دیاں شانہ اللہ پاک نے بڑھا دیتیاں سن۔ واہ سبحان اللہ۔ اسی تے جناب تے کئی تے اپنی بزنس کاروبار جوانی ہوئی شادی ہوئی تے ویکھیا کہ ہن والدین بڈھے نے تے میں ہن بیوی نو سنبھالاں یا اپنے والدین نو سنبھالاں۔ اللہ اکبر۔ آئیے محترم بھائی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کنے نیک سن، ہر وقت اللہ دے نبی دے اللہ دے نبی دی خدمت اندر تے اللہ دے نبی کل دورہ حدیث یاد کریا کردے سن۔ تے کدی کدی انجویا کردہ سی کہ ابو ہریرہ پیٹ تو پکھے سن تے انہاں دے بدن دے اندر کوئی شے نہیں سی ہوندی، دین دے دائی سن تے بھوک دی وجہ کر کے زمین تے بل بلا کر کے غشکا کے گر جایا کردے سن۔ تے صحابہ کرام آکھدے سن کہ ابو ہریرہ نو مرگی دا دورہ پہ گیا ہے۔ تے حضرت ابو ہریرہ دے بارے نبی پاک فرماندے نے کہ لوگوں ابو ہریرہ نو مرگی دا دورہ نہیں پیندا، ابو ہریرہ نو تے بھوک دا دورہ پہ جاندا ہے۔
او حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے بعثتو بجوامع الکلم ونصرت بالرعب کہ اللہ دے پیغمبر فرماندے نے کہ اللہ پاک نے مینوں اس دنیا دے اندر گلایا ہے جامع کلمات دے کے گلایا ہے جامع دا پتہ ہے نا بڑا بہت جامع تفصیلا فرمایا کہ جوامع الکلماتی اللہ نے مینوں جامع جامع تے بڑے وڈے وڈے کلمات عطا کر کے دنیا تے بھیجیا ہے وَنُصِرْتُ بِالرُّعْبِ مینوں میری مدد کیتی ہے روب اندر تاکہ میرے اندر اتنا روب اللہ تعالیٰ نے پا دیتا ہے کہ کوئی دنیا دا وڈا ظالم بھی سامنے آ جائے تھڑ تھڑ آ جائے کمب جائے میں اے بھی تو انو حدیث سنا سکنا وا جناب اللہ دے پیغمبر دے کول ایک بندہ ہے جنہیں جناب تجارت کردا ہے انہیں تجارت کیتا ہے تے اپنے اونٹ بیچی ہے تے ابو جال نو بیچ دیتا ہے جدو اونٹ بیچی ہے انہیں آکھیا پیسے موڑا کے لے لوی وہ جناب پیسے لینو واسطے اندر تے انہوں انکار کر دیندا ہے تے انج مکہ دے اندر خانہ کعبہ دے اندر لوگوں جم کٹھانے تے بیٹھے نے انہیں آکھیا یارو انج کرو نا کہ سردار ابو جائل دے کل مینوں اونٹ دے پیسے لے دیو اے میرا پیسے مینوں نہیں دیندا پیا تے کوئی تواڈے وچ جرأت کرے انہاں نے آکھیا کہ انج کر تینوں اور کسے نے لے کے نہیں دینے تے او مسجد دے اندر یعنی مسجد حرمین دے اندر بیت اللہ دے اندر کھڑے ہو کے دنیا کائنات دا نبی رحمت للعالمین نبیت نماز پڑھدا پیا ہے اونوں جا کے آکھو تے او تانوں لے کے دے دین گے او اللہ دے نبی دے کول گیا دھیان دے سونیا ابو جال تے میرا قرضہ مینوں نہیں دیندا پیا تے نبی پاک علیہ السلام اس مظلوم دے نال اس غریب دے نال چل پینے تے چل کر کے ابو جال دے دروازے تے گئے جدو دروازے تے دستک دیتی ہے ابو جال اٹھ کر کے جناب گھر اندر گھروں باہر نکلیا دروازہ کھولیا ویکھیا کہ اللہ دے نبی موجود نے تے اللہ دے نبی آ گئے نے ابو جال پوچھدے نے کہ سونیو دسو کیویں آنا ہویا ہے اہلا و سہلا و مرحبا تے اللہ دے نبی فرماندے نے کہ میں سنیا تو ایدا قرضہ دینا ہے تے جے دینا ہی تے جلدی چکانا تے ابو جال نے جدو انی ایک گل سنی تے تھڑ تھڑان لگ پیا کپ کپی تاری ہو گئی تے ابو جال فوراں نہیں آندا ہے تسی ایک منٹ رکیو میں ہنے لے آ کے دینا وا میں ہنے لے آ کے دینا اے او روب نے فرمایا نصرتو بالرعب اللہ نے مینوں روب دے کے مدد روب دی مدد دے کے کھلیا ہے مینوں اللہ تعالیٰ نے نبی پاک دی ولادت ہوئی ہے آئیے محترم بھائیو اے تے گل ہو گئی نبی پاک علیہ السلام نے دو گلاں ایک روب دے کے تے ایک جوامع الکلمات دے کے کلمات بالکل چھوٹے نے تے مگر مانے مفہوم اندر بڑی وڈے نے ہن سنیو جے کیڑے وڈے نے نبی پاک علیہ السلام فرماتے نے کہ میرے صحابیوں جڑے کلمات مینوں دے کے گلایا ہے فرمایا الوالد اوسطن ابواب الجنہ جڑے تواڈے جناب باپ نے تواڈے والد نے فرمایا اوسط ابواب الجنہ اے جنت دا درمیانی دروازہ تواڈا باپ ہے تے تسی باپ دی خدمت کریا کرو جڑا بندہ اپنے باپ دی خدمت نہیں کردا او بندہ جنت دا انکار کر دیندا ہے جڑا بندہ اپنے بڑھے باپ دی عزت اور تقریب نہیں کردا جڑا بندہ اپنے باپ دا حیا نہیں کردا جڑا بندہ اپنے باپ دی سفید پگ دا خیال نہیں کردا فرمایا او بندہ جنت دے دروازے دا ہی خیال نہیں کردا او بندہ جنت دے دروازے دا خیال نہیں کردا
تے نبی پاک فرماتے ہیں کہ جڑی جناب تھوڑی والدائیں او نبی پاک فرماتے ہیں کہ او جنت ہے، او دے پیران تھلے اللہ نے جنت بنا دیتی ہے۔ تے جڑا بندہ جڑا جوان اپنی ماں باپ دے دل نو ماں نو دے ماں دے دل نو دکھاندا ہے، فرماتے ہیں کہ نبی پاک فرماتے ہیں کہ انہیں جنت دا انکار کر دیتا ہے۔ ویکھو کہ اللہ دے نبی نے بیان کیتا ہے، واضح بیان کیتا ہے، لیکن مختصر کیتا ہے۔ دیکھنے اندر بڑا کلمات نے کہ جنت دی بشارت دیتی ہے۔ تے دوسرے نمبر تے اللہ دے پیغمبر فرماتے ہیں الندم توبۃ، جڑا بندہ اپنی زندگی دے اندر گناہ کر لیندا ہے، جڑا بندہ اپنی زندگی دے اندر غلطیاں کر لیندا ہے، جڑا بندہ اپنی زندگی دے اندر گناہاں دے انبار لے لیندا ہے، گناہاں دے انبار تو بعد پھر الندم توبۃ شرمندگی محسوس کردا ہے، اپنے آپ نو ملامت کردیا رہندا ہے۔ فرمایا توبہ کر لیندا ہے، اپنی زندگی دے اندر گناہاں تو توبہ کر لیندا ہے۔ فرمایا کہ اللہ پاک اس بندے دے اوتے راضی ہو جاندے نے کہ اللہ پاک اس بندے نو ہی جنت عطا کر دیندے نے۔ کنا بڑا ہے کلمات کی نے چھوٹے جی الندم توبۃ۔ میرا جڑا اصل موضوع ہے نا کہ نبی پاک نے جامع کلمات آکھنے مگر مختصر، صرف انی الندم توبۃ ایسے جملے نو لے کے اسی بیٹھ جائیے۔ محترم بھائیو، بندہ سوچدا رہے، گناہ تے توبہ کردا رہے، ہر غلطی تے اپنے آپ میں شرمندگی محسوس کرائے، ملامت کردا رہے، اس بندے دی زندگی وہ کدی گناہ وال قدم اٹھائے نہیں، وہ کدی غلطی وال قدم اٹھائے نہیں۔ اللہ اکبر۔ آئیے توجہ کریے نے دوسرے تیسرے نمبر تے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے تبسم کو وجہ اخیک لک صدقۃ۔ فرمایا کہ جیڑا بندہ اپنے بھائی دے سامنے کھڑے ہو کر کے مسکراندا ہے، تبسم لے آندا ہے، ہنسدا ہے، اپنے ہونٹاں دے اندر نمی لے آندا ہے، کھلکھلا پوندا ہے۔ فرمایا کہ او بندہ فرمایا لک صدقۃ، انجو نے جناب کے علی جی میں صدقہ کیتا ہوئے اس بندے واسطے اتنی بڑی نیکی ہے۔ آج ویکھو نا محترم بھائیوں، جامعہ کلمات نے مگر مختصر نے۔ آج مسلمان اپنے ویر دے سامنے نہیں ہسدا، اپنے بھائی دے سامنے نہیں ہسدا، لوکاں دیاں محفلاں تے لوکاں دیاں مجلساں اندر کہکے لگا کے ہسدا ہے، لیکن جدو بھائی ملدا ہے منہ پرا ہوندا ہے، ہاتھ ادھر ہوندا ہے۔ فرمایا کہ نبی پاک نے جامعہ کلمات آکھنے کہ لوگوں جدو ویر مل جائے انہوں جناب مسکرا کے ملیا کرو، ہنس کے ملیا کرو، خوش ہو کے ملیا کرو۔ اور دوسری حدیث میں سناندا چلا جاواں، اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں کہ جڑا ایک بندہ ہوندا ہے اپنے اونٹاں دا ہی ریوڑ دے دیندا ہے، اپنے گاواں دا ہی ریوڑ دے دیندا ہے، جانوراں دا ریوڑ ہی دے دیندا ہے۔ فرمایا کہ او بندہ اگر جناب کے لیے سارا مال اپنے ویر نو دے دیندا ہے تے جدو ملن دیواری ہوندی ہے دیو مسکراندا نہیں ہے۔ فرماندے نے کہ او بندہ کدی بھی اپنے ویر تے خوش نہیں ہوئے گا، خوش ادوں ہی ہوئے گا کچھ نہ دتا ہوئے، زندگی دراز گزر گئی ہوئے، اپنے بھائی دے نال ناراض ہوئے، اپنے بھائی دے نال رنجگیاں رکھی ہوئے تے جناب بڑے عرصے تو بعد آ کر کے جے مسکرا کے اپنے ویر نو مل لے گا، ویر دیاں سارے دکھ ہی بھول جان گے۔ کعبہ دی قسم کدی انج کرو نا کہ کوئی ناراض ہے نا،
10 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ 50 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ 50 ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਐਵੇਂ ਟੁਰ ਪਵੇ ਤੇ ਟੁਰਦਿਆਂ ਜਾ ਕੇ ਨਾ ਤੇ ਵੇਖੇ ਕਿ ਆਪਣੇ ਵੀਰ ਨੂੰ ਨਾ ਜਾ ਕੇ ਮਿਲ ਲਵੇ ਬਗੈਰ ਪੰਚਾਇਤ ਤੋਂ ਮਿਲ ਲਿਆ ਕਿ ਵੀਰ ਬੜੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਹੈ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਜਨਾਬ ਆਵਾਜ਼ ਸੁਣਿਆ ਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਸਲਾਮ ਲੈਣਾ ਸੁਲਾਹ ਕਰਨਾ ਜਦੋਂ ਇਹ ਕਰ ਲੇਗਾ ਨਾ ਯਕੀਨਨ ਉਹਨੂੰ ਪਿਛਲੀਆਂ ਸਾਰੀਆਂ ਗਲਤੀਆਂ ਭੁੱਲ ਜਾਣਗੀਆਂ ਗਿਲੇ ਸ਼ਿਕਵੇ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਉਹ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏਗਾ ताई नबी पाक ने जामिया कलमात मगर मुख्तसर ये याद करके जाओ छोटे छोटियां बातें नहीं अल्लाह को अकबर गौर कर दे जाइए ना तवज्जो करिए ना एक बंदा जनाब के लिए करके आया है आ करके आंदा है कि मैनू जनाब के लिए कैंसर हो गई है डॉक्टरों ने चेक किया ओदा जनाब इलाज मुआलजा कोई नहीं है जनाब के लिए उन्हें आख्या इंज कर तू मस्जिद अंदर जाके अल्लाह दा जिक्र करना अल्लाह दी तू इबादत कर ते जनाब अल्लाह तेनू माफ कर देगा तेरे ते किसी टाइम भी मौत आ सकती है क्योंकि तेरे जनाब के लिए बचन वाले चांस कोई नहीं नजर आते पे डॉक्टरी दे मुताबिक ओ बंदा उतों चल पी है ते मस्जिद अंदर आ गया है ते मस्जिद अंदर जदों आंदा है ते आ करके जनाब नमाज़ां पढ़नियां शुरू कर देंदा है ते आंदा है मौलाना साहब बड़ी जिंदगी गुजर गई है दुनिया कमांदियां हुण जनाब डॉक्टर ने मैनू आख्या कि तेरी जिंदगी हुण बचन वाली कोई नहीं क्योंकि तेरे कैंसर फैल गया सारे जिस्म अंदर जेड़े 4-5 दिन जिंदगी दे नूं तू इंज करना कि अल्लाह दियां इबादतां कर ले ते मैनू दसो ना कि कोई ऐसा जिक्र होवे कोई ऐसा अमल होवे कि जेड़ा मैं करदा रवां ते अल्लाह मेरे ते राजी हो जावे अल्लाह अकबर ते मौलाना साहब ने आख्या अमल ते मैं तैनू की दसां जिक्र ते तैनू मैं की दसां बस एक नुस्खा मैं तेन दस देना वा ओए आली रवाने दे बासियो इर्दा गिर्द आने वाले साथियों आज मैं फकीर भी तुहानू जनाब नुस्खा दसना पिया वा काबा दे रब दी कसम उठा के आखदा पिया वा कि अगर इस नुस्खे ते अमल तुसी भी कर लो ते अल्लाह तुहाडे ते भी राजी हो जाएगा वो नुस्खा की है जनाब मौलाना साहब ने दसिया है इंज कर घर वापस चला जा नमाज पढ़ के घर दे अंदर चला जाते घर दे अंदर दिमाग नाल सोच के मैं अपनी बिरादरी दे अंदर अपने वीरां ते रिश्तेदारां दे अंदर किनू किनू नाराज कीता होया है यकीना किना नू नहीं मिलिया उन्हां नू जाके ते तू राजी कर ले ए बड़ी वड्डी ने की है अगर तू जिंदगी दे अंदर राजी करके चला जाएगा ते यकीनन के मारी भी जाएगा ते अल्लाह इस ते इवज़ अंदर तेनू जन्नत अता कर देगा क्योंकि अल्लाह दे पैगंबर फरमाते ने ला यदखुलुल जन्नत कत्तातुन ओ बंदा जन्नत दे अंदर कदी बंदा दाखिल नहीं हो सकता जेड़ा बंदा अपने वीर नाल नहीं बोलदा जेड़ा बंदा 3 दिन अपने भाई नाल नहीं बोलदा फरमाया जन्नत अंदर दाखिल ओए जन्नत दे अंदर दाखिल होना ते दूर दी गल है ओ जन्नत दी खुशबू भी नहीं पा सकदा इन्हें आख्या ठीक है जी हाँ एक गल याद आई ये बड़ी देर हो गई है मैं अपनी बहन के घर अंदर नहीं गया मैं अपने माँ बाप को नहीं मिल सकिया क्योंकि मैं मसरूफियात बड़ियां सन उन्हें आख्या अज तो बाद मैं जाना वा जनाब के लिए उन्हें की किया उन्हें आख्या मर ते जाना ही है ते जाके मैं अपनी बिरादरियां नू क्यों नाराजी करके आवा मर ते जाना ही है चलो मैं सुलह करके ही मर जावा सारे राजी करके मरा अल्लाह अल्लाह जदों जनाब ये गया है उन्होंने जनाब के लिए राजी करने वास्ते गया अपनी भैनों के कोल गया अपने मापिया बिरादरी कोल गया है आंदे ने कि मैनू डॉक्टर ने आख्या तू ला इलाज ते कैंसर तेरे जिस्म के अंदर फैल गया है ते लिहाजा मैं कला आया वा हाथ बन के आना वा बड़ी जिंदगी गुजर गई है मैं तुहानू मिल नहीं सकिया तेरे रखिया है तुहानू मैं नाराज रखे ते अज मैनू अल्लाह वास्ते माफ कर दियो मैनू अल्लाह दी रजा वास्ते माफ कर दियो यकीनन जदों इन्नी गल कीती है भैन ने अपने वीर दा हाथ फड़ लिए आख्या भैणा दे अगे ते हाथ नहीं जोड़ी दे वीरा असीं ते तैनू कदों दा ही माफ कीता होया है ये आखदा है मैं माफियां मंगदियां सुलह
کر دیاں میں جناب جدو ساری برادری نو مل ملا کے تے واپس کر اندر آ گیا وا تے مینو انج محسوس ہویا ہے کہ میری طبیعت پہلے دی بنسبت فرشت ہے جدو فرش تربیت تے طبیعت ویکھیے انہیں آکھیا پھر میں ڈاکٹر کل جاواں علاج کروان واسطے یا چیک اپ کروا کے آواں وا یہ آندا کعبہ دے رب دی قسم ہے جدو میں اس ڈاکٹر کل چیک کراؤن گیا وا تے ڈاکٹر آندا تو بندہ لگدا ہی نہیں ہے انہیں آکھیا ڈاکٹر جی ویکھنا میری رپورٹاں ویکھنا اے نام بھی میرا ویکھ تے شناختی کارڈ بھی میرا ویکھ لے جا پتہ بھی میرا ویکھ لے میں وہی بندہ جڑا تواڈے کول پہلے لا علاج ہو کے گیا وا انہیں ڈاکٹر نے آکھیا یار دس مینوں نسخہ کی استعمال کیتا ہے کیڑے ڈاکٹر کول گیا ہے تے کیڑے طبیب کول گیا ہے یہ آندا ہے میں کسے ڈاکٹر کول نہیں گیا میں کسے طبیب کول نہیں گیا وا ایک بس جناب مسجد دا خادم مولوی صاحب ہے او دے کول بیٹھا اودیاں صحبتاں اختیار کیتیاں نے انہیں آکھیا جا اپنے ویراں نو اپنی برادری نو راضی تو کر لے شفاواں میرا اللہ دے دے گا میں اپنی جدو برادری نو راضی کیتا ہے اللہ نے مینوں کینسر دے لا علاج تو مینوں جناب شفاواں عطا کر دتیاں نے اور آج بھی یقین نہ رکھنا کیونکہ میرے پیغمبر نے فرمایا کہ جنہیں جڑا چاہتا ہے کہ میری زندگی دراز ہو جائے زندگی کی ہو جائے بولو زندگی دراز بڑی ہو جائے زیادہ عمر ہو جائے اللہ دے پیغمبر فرماندے نے کہ انہوں چاہیدہ این یسل واحد کہ وہ صلہ رحمی کرے برادری نو راضی رکھے تو جیڑا بندہ آندہ ہے کہ میری زندگی تنگ ہو جائے تے برباد ہو جائے تے میں ہر وقت ٹینشن نہ چڑھوا وہ پھر صلہ رحمی نہ کرے وہ ملے نہیں اللہ اللہ یہ توجہ کریے نا کہ چلیے نا میرے پیغمبر فرماتے نے الدنیا سجن المومن الدنیا سجن المومن و جنت الکافر جیڑا مومن بندہ ہے انہوں دنیا تے قید خانہ لگ دائے تے جڑا جناب کافر ہے اس نو تے دنیا جنتی لگ دیئے ہون ویکھینا کہ نبی پاک نے کلمات بولے نے مختصر نا جڑا دنیا نل پیار پاندا ہے او بندہ جناب کے لی کونے میں نہیں آکھنا وا فرمایا کہ مومن بندے نو قید خانہ لگ دائے دنیا چنگی نہیں لگ دی کاروبار بزنس بینک بیلنس نو چنگا نہیں لگ دا وہ جناب بس اللہ دا ذکر ہی کردہ رہندا ہے تے اللہ نو یاد کردہ رہندا ہے اللہ کو ہر وقت توبہ کردہ رہندا ہے تے معافیاں منگدا رہندا ہے اللہ نو راضی کردہ رہندا ہے پتہ نہیں کدو بندے دی زندگی مک جائے اللہ اللہ آندے نے نہ تو پرانی نہ چھا بندیا نہ تو پرانی نہ چھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا بس رہنا ہی کو رب دا نا بندیا نا تپ رہنی نا چھا بندیا اوے بندیا جس دنیا دے اندر رہ کے تو ہائے ہائے کردہ پھرنا ہے جس دنیا پیچھے لگ کے تے جناب اللہ دے ذکر تے دین نو چھڑ دیتا ہے جس دنیا پیچھے لگ کے میرے پیغمبر دے فرمان نو چھڑ دیتا ہے فرمایا او دنیا نہیں رہنی او دنیا کدی بھی نہیں رہنی کیونکہ تسا سنیا بھی ہوئے گا تے ویکھیا بھی ہوئے گا دو ماں جائے پرا سکے پرانے کتھے جناب کے علی مظفر گڑھ دے اندر علی پور دے اندر جناب نے ہوتی علی پور دے اندر جناب مین بازار تے کمرشل جگائے دو مرلے زمینے تے اس دو مرلے کمرشل زمین تے دو ہی قبرہ بڑھیا ہوئی نے تے جناب جدو پوچھیا گیا کہ دو قبرہ کندیاں نے تے انہاں دسیا کہ دو سکے پرانے ماں جمع پرانے اے انہاں دیاں ہی قبرہ نے
تے کیوں بنائیاں گئیاں نے انہاں نو قبرستان اندر کیوں نہیں دفن کیتا گیا انہاں نے آکھیا اس کر کے نہیں کیتا گیا کیونکہ جناب کہہ لی اے 2 مرلے زمین سی ایک آندا کہ آ زمین میں لینی ایتھے دکاناں میں بنانیاں نے تو جاندا میں دکاناں بنانیاں نے اے آپس اندر لڑ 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 کے تے حتیٰ کہ مر گئے نے دونوں ہی دنیا تو چلے گئے نے بڑھا جیا باپ سی تے وہ بڑا پریشان ہویا جدوں نے خبراں سنیاں تے کمر چک گئی ہے بیٹیاں دی جناب وفات سن کے انہیں آکھیا میں اس 2 مرلے نو سر وچ مارنا ایک جڑے 2 مرلیاں پیچھے میرے 2 جوان دنیا تو چلے گئے نے جڑے جناب کے لیے مینوں بڑا وڈا صدمہ دے کے چلے گئے نے میں اس زمین نو کی کرنا ہے انہاں مرلیاں نو میں کوئی کرنا ہے اس دنیا نو کی کرنا ہے الدنیا سجن المومن الدنیا سجن المومن اے جملہ بس یاد کر لو تے تہاڈی زندگی بن جائے گی الدنیا سجن المومن الدنیا سجن المومن میں دنیا نو کی کرنا ہے میرے تے جوان بیٹے نہیں رہے میں پھر انہاں دی ایک بھائی دی ایک مرلے دے اندر قبر بنا دیتی ہے دوسرے بھائی دی دوسرے مرلے دے اندر قبر بنا چھڈی ہے دنیا نہیں بندی بندے دی ایویں بندے دنیا فانی دا اتے بنائی پھر دے اڈے نے اتے اڈے فانی دنیا دا اللہ کل وارث تو وراثت دے لڑ دے ویکھے میں ایک آندا ہے او دھرتی میری اے ٹوئے ٹبے تیرے نے تے تو جاندا ہے او ٹوئے ٹبے تیرے نے آ پدر دھرتی میری اگ زمین نے جواب دیتا زمین نے آکھے او میاں نہ میں او دیا نہ میں تیری نہ میں او دیا نہ میں تیری تساں دوویں بندے میرے جے اوے بندیا اسے زمین دے تھلے چلا جانے جس زمین دے اتے اللہ دیاں سرکشیاں کرنا فرمانیاں کردہ رہنا ہے آؤ کہ چلیے کہ اللہ دے پیغمبر فرما دینے جامعہ کلمات فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ جیڑا بندہ کسے دنال نیکی کردہ ہے پھر وہ بندہ اس بندے دا شکریہ ادا نہیں کردہ من لم یشکر الناس جیڑا کسے بندے دا شکریہ ادا نہیں کردہ فرمایا لم یشکر اللہ کہ وہ اللہ دا شکریہ ادا نہیں کردہ اوہ محترم بھائیو آج شکر تے مک گیا ہے شکر دا تے لفظ دا سانو پتہ ہی کوئی نہیں ہے شکر ہوندی کی شئی ہے اللہ فرما دینے کہ لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید فرمایا جڑا بندہ اللہ دا شکریہ ادا کردہ ہے فرما دینے کہ اونو اللہ بہت ہی دے دیندہ ہے وہ ویکھونا کہ بندے دی خدمت تے بندے دا شکریہ ادا کرنے نال اللہ ہی راضی ہو جاندہ ہے آؤ اگے سنائیے فرمایا اللہ يدخل الجنة من كان قلبه مسقال ذرة من کبر نبی پاک فرماندے نے کہ وہ بندہ کدی جنت دے اندر داخل نہیں ہو سکدا کیڑا بندہ کہ جس بندے دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی تکبر تے غرور آ جاندا ہے جس بندے دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی اگر او دے گھمنڈ تے غرور آ جاندا ہے کہ میں بڑا بڑا خاندان والا وا تے اے بڑا غریب ہے تے ایدا میرا بیٹھنا تے چنگا نہیں ہے ایدا میرا بیٹھنا تے سونا نہیں ہے فرمایا کہ فرمایا اللہ یدخل الجنہ
الجنت او بندہ جنت اندر داخل ہی نہیں ہو سکدا اللہ اللہ غور کریے نا اے اللہ دے نبی نے جامع کلمات آکھے نے مگر مختصر آکھے نے کیونکہ اللہ دے نبی پاک علیہ السلام دے کول آئے سن بڑے بڑے اونچے خاندان والے آئے بڑے بڑے وڈے قبیلے والے آئے نے آ کر کے آندے نے کہ سونیا اسی تواڈی گل تاں مننے آ تے تسی ساڈی ایک گل منو انہاں آکھیا کہ دسو نا کہ کی گل ہے اللہ دے نبی نو نہ آکھیا کہ گل اے وے کہ جدوں سانو واز کرنا ہوے او دے غریباں نو وچ نہ بہایا کرو تے جدوں غریباں نو واز کرو تے پھر اسی کوئی نہیں آنا کیونکہ ساڈا تے انہاں دا جوڑ میل نہیں بندا اسی اونچے خاندان والیاں تے غلام نے کوئی حبشے تو آندا پی ہے کوئی فارس تو آندا پی ہے کوئی روم تو آندا پی ہے ایہو جے غلاماں دے اندر تے اسی زندگی نہیں گزار سکدے نا اللہ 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 دے نبی بیٹھ گئے نے تے اللہ پاک فرماندے نے فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون میرا پیغمبر انہاں بے ایمانہ کافراں نو آکھ دیو سانو تہاڈی ضرورت کوئی نہیں ہے ایتھے عربی نو عجمی تے فوقیت نہیں ہے غریب نو امیر تے امیر تو غریب تے کالے نو گورے تے گورے نو کالے تو کسے نو فوقیت کوئی نہیں ہے جدو ایک کلمہ پڑھتے جان گے کلمہ پڑھتے جان گے آپس اندر بھائی بھائی بندے جان گے انما المؤمنون اخوہ فرمایا مومن آپس کے اندر بھائی بھائی صحابہ کرام آپس اندر بھائی بھائی بن گئے رشتہ داری قائم کر لی میں کون تے او کون بڑے خاندان جنان والے ہو فرمایا لا يدخل الجنہ او بندہ جنت اندر داخل نہیں جن نے بس صرف فرق کر چھڑیا کہ میں فلاں تم کون ہونے اللہ دی قسم اٹھا کے آخدہ پیاں کہ جس بندے نے آکھیا میں فلاں تو کونے تیری جرت کی میں ہوئی کہ میں نے انہی گل کرنے دی جن نے اے آخ دیتا فرمایا جنت اندر داخل نہیں ہو سکے گا اللہ اکبر اللہ آئیے توجہ کریے مینڈ والبات اللہ کر کے جامع نبی پاک علیہ السلام فرماتے نے اذا قلتا لصاحبک یوم الجمعۃ انشت اذا قلتا لصاحبک یوم الجمعۃ انشت میرے پیغمبر فرماتے نے جدو تواڈے وچ کوئی بندہ جمعے دے وچ آ کے باندا ہے تے کسے بھائی نو آکھ دیندا ہے چپ ہو جا خاموش ہو جا اے جامع کلمات نے نا فرمایا جڑا اپنے ویر نو آدا ہے چپ ہو جا شرارتاں نہ کر انج نہ بیٹھ یا سلام آ کے لیندا ہے ہاتھ ملاندا ہے جفیاں پاندا جمعے دے وچ میرے پیغمبر فرماندے والامام یخطب فقد لغوتا فرمایا انہیں لغو کام کیتا ہے انہیں چنگا کام کوئی نہیں کیتا تے لغو کام جیڑا ہوندا ہے او دین والا نہیں ہوندا لغو کام ہمیشہ لغو تے لہو الحدیث نو آکھیا جاندا ہے جیڑا لغو بات کرنے والے تے لہو الحدیث کرنے والے نے فرمایا عذاب مہین رسوا کن عذاب دے اندر انہوں داخل بھائی بزرگوں میں مسئلہ سنان لیا تو سنو اللہ اللہ غور کر دے جانا فرمایا جمعے دے وچ کسے دے نال حرکت بھی نہیں کرنی تے کسے نو بلاونا بھی نہیں ہے کسے دے نال جناب شرارت بھی نہیں کرنی تے میرے پیغمبر فرما دینے کہ جمعے دے وچ اپنے گوڑے پھڑ کے بھی نہیں بینے جیڑا گوڑے پھڑ کے بوے گا انہوں جمعے دا کوئی فائدہ نہیں ہوئے گا تے نبی پاک فرما دینے کہ جیڑا جمعے والے دن جناب اذان تو بعد مسجد اندر آندا ہے جمعہ تے دا ہو جاندا ہے پر انہوں جمعہ دا ثواب نہیں ملدا کیونکہ رحمت دے فرشتے جناب رجسٹری بند کر دیتے خطیب دے قریب آ کر کے بیٹھ جاندے نے اس لیے محترم بھائی اذا قلت لصاحب کی جامع کلمات نے اگے فرمایا اذا نسی احدکم صلاۃ و نام عنہا
میرے پیغمبر فرماندے نے کہ جڑا بندہ تواڈے وچ رات نو سو جاندا ہے یا نماز پڑھنا بھول جاندا اونوں بھول گئی ہے نماز نہیں میں پڑھی، فرمایا جس وقت انہوں یاد آوے یا جس وقت رات دے وچ یا کسے ٹائم بھی اٹھ پیندا ہے، فرمایا فَيَصَلِّهَا فَذَكَرَ انہوں چاہیدہ کہ اسی وقت ہی نماز پڑھ لے، نماز نہ چھڑے، نماز چھڑنے دی گنجائش ہی کوئی نہیں ہے۔ میرے پیغمبر علیہ السلام ایک جناب غزوے تو واپس جاندے پہتے ایک جگہ تے پڑھو کیتا، رات نو سو گئے، حضرت بلال رضی اللہ تعالیٰ نو پیر تے بٹھا دیتا، حضرت بلال پیر تے بیٹھنے تے بیٹھیاں او بھی سنگنے، صبح سویلے دا ٹائم ہو گیا، اذان دا ٹائم ختم ہو گیا، نماز دا ٹائم ختم ہو گیا، جدو سورج دیاں کرنا میرے محبوب دے وضحا والے مکھڑے تے پئیاں نے، جدو وضحا والے مکھڑے تے پئیاں نے تے میرے پیغمبر بیدار ہوئے نے، ویکھیا کہ تے سورج چڑھ گیا تے نماز بھی رہ گئی ہے، تے حضرت بلال نو جا کے ویکھیا تے بلال بھی ستے پہنے، میرے پیغمبر بلال نو اٹھایا کہ بلال نو اٹھنا، تو تے تینو تے اسی پیرے تے کھڑا کیتا سی تو سو گیا ہے، آدھینا فدا کا ابی و امی یا رسول اللہ، تو آٹے تے ماں باپ ساڑے قربان جو جاوین میرا سونا پیغمبر، جس رب نے تو انو صلاح دیتا ہے اسے رب نے حبشی بلال نو بھی سوا دیتا ہے، تے اللہ دے پیغمبر فرماتے نے جلدی کرو نا تو نکلو نا، اتے تے شیطان دم لے اگے گہنے تے جناب سورج نکل گیا تے اللہ دے نبی پھر بھی نماز پڑھ لئیے، نماز چھڑنے دی گنجائش۔ اچھا ایک اور بھی تو سن لو تے کئیاں نے تے روٹین ہی بنا لئیے، جناب انہیں لیٹ ہی اٹھنا ہوندہ ہے، لیٹ اٹھنے والے دے بارے بھی اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ لیٹ اٹھدا ہے لیٹ اٹھ کے روٹین دے نال نمازاں پڑھدا رہندا ہے، میرے پیغمبر فرماندے نے کہ وہ بندہ پکائی منافق ہے، قرآن دے اندر بھی ہے، اللہ دے نبی پاک علیہ السلام انہیرے دے اندر نماز پڑھیا کرتے سن تے لمبی قرات کریا کرتے سن، صحابہ کرام آتے نے کہ ادو اللہ دے نبی سلام پھیرتے سن جدو اسی ایک دوسرے نو پہچان لیا کرتے سن، اللہ ٹائم نال پڑھیا کرو محترم بھائیو، فرمایا نماز لازمی ہے، آئیے اللہ دے نبی فرماتے نے البر حسن الخلق والاسم ماہا کفی صدرکا، اللہ میرے پیغمبر فرماتے ہیں کہ نیکی جڑی ہے او بندے دا اچھا اخلاق ہے، باہر تے یاران دے اندر بڑا خلق والا بنیا پھردا ہے، باہر یاران دے سامنے بڑا میٹھا بنیا پھردا ہے، گھر دے اندر او دے منہ تو بارہ ہی نہیں وجدے، جناب او دے منہ تے بارہ مٹ دے نہیں، ہر وقت بارہ وجے رہندے نے، ہر وقت متھے تے تیوڑی چڑھی رہندی ہے، ہر وقت متھے تے وٹ چڑھیا رہندا ہے، فرمایا نا اچھا اخلاق ہی نے کیے جس بندے دا اخلاق چنگا ہے، فرمایا او بندہ ہی چنگا ہے، بندہ نیک بندہ ہے، تے جس بندے دی پہچان کرنی ہوئے نیکی دی او دے اخلاق والویکھ لو تے تانوں پتہ چل جائے گا کنے نیک ہے، فرمایا والاسم ماہا کفی صدرکا، اگر اس بندے دے دل دے اندر کوئی گناہ ہے تے کھٹکدا روے ہر وقت دڑکن شروع روے، حتیٰ کہ یتلی الناس کے لوگ انہوں ملعون کر لین کے بڑا بندہ اللہ کو ڈرنے والا ہے تے اللہ کو معافی منگن والا ہے، آگے فرمایا من احب ان یبسط لہو فی رزقی وان ینسع لہو فی اسرہ فلیصل رحمہ، فرمایا کہ جڑا بندہ پسند کردا ہے کہ اللہ مینوں مالو مال کر دے وے، اللہ مینوں رزق دے نال میریاں چولیاں پر دے وے، میرے گھر دے اندر برکات پا دے، فرمایا کہ انہوں مخلص ہو کے خالص ہو کے تے انہوں صلہ رحمی کرنی چاہی دیئے، ایوب ستا لہو فی رزقی، انہوں چاہی دے کہ وہ صلہ رحمیہ کرے، جو جناب اپنے واسطے سوچ دے پہلے اپنے ویرہ واسطے سوچے، تے آج تے اسی کرنے آنا آنے آجی
اب میرے کو آوے یا نا میں بھکا مردہ پیاں جڑا او گیا ہے نا فلاں ملک دے اندر کدی او بھی ہاٹے آوے نا تے او چنگی گل کوئی او پکڑ ہو جائے کوئی انج تے حسد رکھنے فرمایا کہ نہیں جڑا بندہ دوسرے مسلمان ویر واسطے مخلص ہو کے روے گا اللہ فرماندے نے اللہ دے پیغمبر فرماندے نے کہ اللہ پاک اس تے رزق نو بڑھا چڑھا کے اس نو عطا کرے گا انہوں مال و مال اور خوشحال کر دے گا محترم بھائیو اگر خوشحال ہونا چاہتے ہو اپنی زندگی سہنی گزارنا چاہتے ہو اور چاہتے ہو کہ قیامت والے دن اللہ دے پیغمبر دے سانو رفاقت مل جائے تے او یقیناً اللہ دے پیغمبر دے انہا جامعہ کلمات دے عمل کرے آخری حدیث بات ختم نبی پاک علیہ السلام فرماندے نے الرجل علی دین خلیلہ فلینظر احدکم کی فرمایا الرجل علی دین خلیلی فلینظر احدکم من یخالل جیڑا بندہ اپنے الرجل علی دین خلیلی کہ ہر بندہ اپنے بھائی دے دین تے چل دائے ہر بندہ اپنے بیلی دے یار تے سجن دے دین تے چل دائے فرمایا کہ تواڈے وچ بہترین ہوئے جڑا میو خالل جڑا اپنے دوست دے دین تے چل کے تے کامیابی اپنا لوے آج صرف اسی جمعہ دا نبی پاک دے جامعہ کلمات سن کے تے اپنی زندگیاں سوارنی نے اور سامنے اپنے دماغ والا کلکولیٹر لے کے بیٹھ جانا ہے حساب کرنا ہے کہ میرا سجن کیویں دائے میرا یار کیویں دائے تے میرا بیلی کیویں دائے اگر یقیناً گندہ بیلی ہوئے گا تے گندیاں وچ شمار ہوئے گا ان دے اندر صحبتاں گندیاں پائیاں جان گیا اگر او دا بیلی تے یار نیک ہوئے گا تے یقیناً وہ بندہ بھی نیک ہوئے گا تائی میرے پیغمبر فرماندے نے اگر کسے بندے نو ویکھنا ہوئے اس بندے دے دوست وال ویکھ لو جے اگر کسے دے نال رشتہ طے کرنا ہوئے اس دلے نو نہ ویکھو اس دلے دے دوستاں دا پوچھ لو اس جناب کسے لڑکی دا جناب رشتہ ویکھنا ہوئے لڑکی وال نہ ویکھو لڑکی دیے چال ویکھو کہ کدے گھر اندر جاندی ہے او دی جناب کہلی بار کتنے وے ٹائم تے جاندی ہے کتنا نکل دیئے تے او دیاں سہیلیاں کیویں دیاں نے اگر او دیاں سہیلیاں گندیاں نے تے آپ بڑی چنگی بن دیئے تے یقیناً ہو نہیں سکدا کہ وہ آپ ہی چنگی ہوئے وہ ایک کعبہ دے رب دی قسم اللہ دے پیغمبر نے فرمایا الرجل علی دین خلیلہ جدو کسے بندے نو پرکھنا ہوئے تے او دے بیلیاں نو پرکھ لو او دے سجنہ نو پرکھ لو دیکھو کہ اللہ دے نبی نے دنیا دے معاملات بھی دین لے دس اور حقیقت اندر ہے کہ جن نے ویکھنا ہوئے نا او دے دوستہ لے ویلا اگر اس کا دوست لچا ہے تے او دے اندر بھی لچیاں لے کام ضرور ہونگے اگر وہ بیلی اسی تو چاہنے ہیں اے مولوی نے اس محفل اندر نہیں بلانا اے مولوی نے اسی اپنی میٹنگ کے اندر دعوت اندر نہیں بلانا کیوں نہیں بلانا کیونکہ مولوی جدوں ہی آئے گا ہر ایک لقمے تے فتوے ہی جھاڑی رکھے گا تے اسی تو انجوائے کرنی ہے اسی تو اورا پر منہ ماری کرنی ہے اسی موسیقی چلا کے ناچ گانا کر کے شراباں دے پیک لا کے اسی تے گوشت کھانا ہے تے مولوی نو دعوت نہ دیو انو بیلی نہیں بنانا چاہیے مولوی نو بیلی بنا لیا تے کوئی حرکت کر دیا ویکھ لیا انہیں یا جمعے تے کٹ بگانی ہے تے یا انہیں پھر کی کرنا ہے انہیں جناب اوتے ہی فتوہ دے دینا تے سی چپ اس کر کے مولویاں نو نال نہیں لے کے جانا اور اللہ دی قسم ہے آج مولویاں لے کے نال نہیں چل دے نہ انہاں دی دعوت کر دے نہ انہاں دعوت لے جان دے کہ یہ دا کام کی ہے دعوت ہے یہ دا کام کی اوتھے جانا یہ تا ساڈا کام ہے لنڈیاں دا اللہ اکبر محترم بھائیو الرجل علی دین خلیلہ اپنے بیلیاں تے سجنہ والے ویکھو کیویں دے بیلی تے سجن بنائے نے اللہ رب العزت کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ میرے سماعت سمسارے نو عمل کرنے دی تو